ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے اج دا دن کردے آں سٹارٹ۔ الحمدللہ، الحمدللہ آپاں بالکل ٹھیک آں تے امید کردا تسیں وی سارے ٹھیک ہووو گے۔ تے ماشاءاللہ جی اپنے پٹھے آ گئے آ، چشتی پٹھے لے کے آ گیا۔ ہیلو، آؤن دے، آؤن دے نوں سدھا کر کے۔ تے ماشاءاللہ جی پٹھے آ گئے آ تے اڈے دے وچ ایتھے لگ جانے آ ہن۔ چشتی نوں بیک کرنا آ گیا ٹریکٹر ماشاءاللہ۔ آؤن دے، آؤن دے، آؤن دے، آؤن دے۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ تھوڑا جیہا کٹ، تھوڑا جیہا کٹ، ہلکا ہلکا سلو آؤن دے ہن ماڑا جیہا۔ ایداں ای، ایداں ای۔ چشتی ایتھے ای کٹ دے۔ چل، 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 چل۔ کٹ، کٹ، کٹ۔ باقی جی اٹھ گئے آں۔ سب توں پہلے جیہڑا کم آ پنڈ دے وچ، اوہ ایہہ آ کہ چاہ پینی آ۔ ناشتہ ساڈے نہیں ہوندا، نرنے کالجے چاہ۔ کالجا ساڑو آپدا، بےبے دیندے پئے آ آپاں نوں چاہ۔ نرنے کالجے، کالجا ساڑ پروگرام۔ واہ۔ ناشتہ جیہڑے کردے اوہ کردے آ، ایہہ پیندا نرنے کالجے چاہ، ایہہ ساڑدا آپدا کالجا۔ تے ویلکم آ تہاڈا ساریاں دا۔ واہ۔ نویں ولاگ دے وچ۔ اچھا۔ تے نویں ویڈیو دے وچ۔ ٹھیک آ۔ وی ددھ رکھیا ہویا بےبے نے چلھے دے اتے۔ ایہہ مکھن کاڑھی دا وا وی ایہہ کھا لوے تے مکھن ایہہ کھاندا نہیں تے ایہدی گھوڑی وی نہیں کھاندی ہیگی۔ اوہ وی نہیں کھاندی کسے نے۔ اوہ وی نہیں کھاندی ہیگی۔ روٹی چ ولھیٹ کے بڑی کوشش کری دی دین دی تے پر اوہنوں دیئی جاواں گے، اوہدی عادت پے جاؤ۔ عادت پے جاؤگی۔ تے باقی ایہہ اج، ہن ددھ ایداں کردے پئے نا تتا، پہلے بڑھیاں کردیاں ہوندیاں سی، گوہے لا دینے تھلے، دیشکا وڈا۔ اوہ اوداں دا بنایا ہوندیاں سی ساڈی امی ہونیاں دیاں، اوہ جیہڑی نہیں بنائی جیہدے چ سامان ہن سٹے۔ ہاں، ہاں، ایہہ آ جیہڑا۔ بنائیاں ہوندیاں سی۔ ہاں۔ تے اوہناں دے وچ تاں لمبی ہوندی سی تے اوہناں دے وچ سٹ دینا، گوہے سٹ دینے، ددھ رکھ کے تے آپدا کم کرن چل جانا تے آن کے دوپہرے کڈھ لینا۔ ایڈا سوہنا اوہ کڑھیا ہونا، کڑھ کڑھ کے لال ہو جانا۔ اینا سوہنی اوہ ملائی جیہڑی آ اوہدی، فیر اتوں لاہ لینی تے اوہدی جیہڑی مکھنی بننی، ایڈی سوہنی مکھنی بننی ہے نا۔ ہن تے اوہناں گلاں نہ باتاں۔ آہو۔ کوفیاں چ کاڑھو تے گاگراں چ گھوٹو، نہ چاٹیاں وا تے نہ ہیگے آ ایداں دے، پر ساڈے کول سارا سامان ہیگا وا۔ ہاں، ایہہ شکر آ وی اپنے کول ہے سارا وا۔ ہاں، تے ایہہ چیزاں جیہڑیاں دادی دیاں رکھیاں ہوئیاں سی۔ آہ چیزاں ساریاں دادی دیاں، میں اودوں وی پہلے وی دکھایا سی کہ آہ نہیں آ، نہیں اپنے کول پئی آ، نہیں نوہ والی نہیں، ایہہ دوجی آ۔ تے آہ چاٹی آ، باقی آہ اوہ گھورنا بنایا ہے جیہدے وچ آپاں ددھ رکھ سکدے آں۔ تے الحمدللہ سامان اپنے کول سارا وا۔ کچن وی آپاں ہن تقریباً نا چھیتی کوشش کرنی آ کہ سیٹ کر لئیے۔ سو ہن سیٹ کچن کراں گے بعد چ، پہلے چاہ پی لئیے تاکہ ٹھنڈی نہ ہو جاوے تے باقی کم نبیڑدے آں۔ تے چشتی آ گیا ٹریکٹر لے کے، اک اکھا آ گیا اپنے، ہیں۔ لو جی، چشتی نے ٹریکٹر آؤنا، اوہ اوتھے اندر لا دینا۔ لو جی، چاہ پی کے آ گئے آپاں ایمبر دے کولے۔ ایمبر رانی، ہیلو، ہیلو، آ جا۔ اوئے ہوئے ہوئے، گندا بچہ۔ ہیں بئی، ٹھیک اے؟ لو جی، ماشاءاللہ، ایہہ رات نوں آپاں دینے آں چھڈ تے ایس ٹائم واہوا گھٹا پے جاندا ایہنوں۔ ہن ماردے آں کپڑا شپڑا۔ اوئے ہوئے ہوئے، لیٹے ماردے آں نا، لیٹے مارن دی وجہ توں فیر ایداں ہو جاندی اے۔ تے پٹھے دے اگے ہے نہیں گے ہن، تے بعد چ سٹدے آں۔ چودھری صاحب، ٹھیک آ، پٹھے سٹو۔ تے آہ ککڑیاں تیریاں ایتھے کی کردیاں پھردیاں، مینوں ایہہ دس۔ ہاں۔ میرا گھرے چھڈیاں ہوئیاں۔ ایہناں نوں باہر لے کے چل، ویکھ ایہناں دے کم ہے۔ لو جی، ایمبر رانی نوں بنھ تا وا ٹی دے نال۔ اسیں کہیا کہ ذرا کی اوہدی پریکٹس جیہی ہو جاوے۔ پانی پہلاں پیا لئیے میں کہیا، بعد دے وچ فیر تتے گھاہ ذرا کم اوکھا ہو جاندا۔ اک واری پانی وکھا دینا چاہیدا وا۔ تے سوار نے میں دسیا جیویں کہ نہیں آؤنا سی اج نہ کل، سو نہیں نہیں، کل تے اج نہیں سی آؤنا، سویرے آؤن گے۔ سو ایس کر کے میں کہیا چل وی ایہہ نا ہن تھوڑا جیہا سیل ای روے، ایہنوں ذرا گھما پھرا لئیے۔ سو ایس کر کے میں بنھ دتی آ، تھوڑا جیہا گھماؤنے آں تے فیر ودھدے آں اگے۔ کبوتراں نوں ہلے دانا ایہناں نے کڈھ کے پاؤنا وا، اوہ وی اج تہانوں وکھاؤنے آں۔ اس توں بعد دوجی اپنی جیہڑی سپرا وا، اوہ تقریباً ٹھیک ہو گئی آ۔ اوہنوں پھیٹے دی جیہڑی شکایت سی، اوہ میرے خیال ٹھیک آ ہن، لیکن منہ نوں اوہدے نوں زیادہ مسئلہ کوئی، اوہ دیکھدے آں۔ باقی اک کم ہور کرنا، جیہڑے جیہڑے ایہہ کم کر رہے، تسیں رہنا وا جڑ کے روبرو، آپاں تہاڈے کردے جانا۔ سو آ جاؤ۔ لگ گئی بئی فیر وچ۔ دوواں پاسے گھمانے کھنی ہے نا۔ ہاں۔ اگے میں ایدھر وی گھماؤنا، دوواں پاسے ای آ، پر نا تھوڑی۔ اودھر میں دکھایا نہیں سی۔ میں کہیا اج میں دکھا دیواں وی اینوں وی اسیں گھماؤنے آں۔ پاسا دوویں دوویں۔ کدی ادھا اینوں، ادھا اونوں۔ پر ایدھروں میرا زور بہتا لگن ڈیا۔ مطلب مینوں چکر ایدھروں بہتے آ رہے آ۔ کھبا پاسا۔ اوئے میرا بیلنس نہیں نا ہو رہیا، تاں کر کے۔ گھوڑی دا وی جلدی پسینہ نکلنا، دھپ بہت آ۔ صحیح اے، چنگا سگوں، کوئی رولا نہیں۔ چل نی ایمبر چل۔ اوئے مینوں تاں چکر آ گیا۔ بہت آؤندے، مینوں ویکھ کے آئی جاندے۔ ویکھن والیاں نوں پچھ لا وی آؤندے کہ نہیں۔ آؤندے ہی ہونے۔ تر جا، ایتھے بندے تینوں ویکھن ڈئے آ تے توں نخرے کری جانی آ۔ ڈگ نہ جائیں، ڈگ نہ جائیں حمدان، دھیان نال۔ امی تیریاں گامچیاں پیندیاں۔ ہاں، ایہدیاں وی گامچیاں ہیگیاں۔ ویکھیں، اوہ نیواں ہوندا۔ آہو پت، پچھے پچھے رہی دا ہوندا، اگے نہیں آؤنا اوہدے۔ لو جی، نویں ککڑی سیل جیہڑی آئی سی، ہیں، اوہدا دے تا جی پہلا آنڈا۔ ایہہ پہلا آنڈا جی اس ککڑ نویں دا۔ کداں چاء چڑھیا علی نوں، اللہ قسمیں۔ بڑی چنگی ککڑ ہیگی صاحب، اگوں ککڑ ہی بہت چنگا سی جیہدے کول لیندی آ۔ اچھا۔ بہت نامی۔ بندہ چنگا سی کہ ککڑ چنگا سی؟ ککڑ چنگا سی، بندے نوں دفع کر، بندہ آپاں کی کرنا، آپاں تاں ککڑ نال کرنا۔ اچھا، لو جی، ایہہ آ گئی، دوجی وی بیٹھی آ، ہیں؟ ہاں، بیٹھی آ۔ تے ایہہ ہن کنے آنڈے ہو گئے بھلا ایہناں دے؟ اوہدے پنج ہو گئے نیں تے ایہدا پہلا ہیگا۔ ایہدا پہلا وا۔ ایہہ کنے آنڈے کر کے بہا دینی آپاں؟ ایہہ دیکھو ہن کنے، کوئی تے ککڑیاں چار پنج لا کے بہہ جاندیاں، کوئی 15-15 انڈے لا کے وی بہندیاں نیں۔ اچھا۔ ایہہ آپو آپ حساب کتاب ایہناں دا ہوندا۔ مطلب ایہناں دے بچے لینے، مک جی گل اے۔ آپاں لینے نیں۔ ہیں؟ ہاں۔ مطلب ایتھے رونقاں ہی رونقاں کر دینیاں آپاں۔ رونقاں آپاں لا دینیاں۔ انشاءاللہ۔ میں ایہدے کول نشانی لا کے رکھیا واں۔ ایہہ ہے نا، علیحدہ علیحدہ رکھی ایہناں دے آنڈے، ایہدے آنڈے علیحدہ رکھنے آ، اوہدے آنڈے علیحدہ رکھنے آ۔ ٹھیک ہو۔ بھاویں اُتے ناں لکھ لا، بھاویں کچھ، مطلب کچھ وی۔ بس آپ الگ الگ۔ یار توں ایداں کر نا، 1 نمبر لکھ لا اوہدا، دوجی دا۔ ہاں۔ اوہدا 1 نمبر لکھ لا، ایہدا 2 نمبر لکھ لا۔ 2 نمبر والے آنڈے ایہدے آ، 1 نمبر والے اوہدے آ۔ اوہدے انڈے تے تارا لکھ دینا، ایہدے انڈے تے ستارہ لکھ دینا، تارا تے ستارہ دے انڈے نیں۔ اچھا، ہاں۔ ایہہ ستارہ وا؟ اوہ تارا۔ کیہڑی نویں جیہڑی آ؟ تارا تے ستارہ، اوہ تارا تے آہ ستارہ۔ ٹھیک ہو گیا، ایہہ ستارہ دے آنڈے آ۔ ایہہ ستارہ دے آنڈے۔ ٹھیک ہے جی۔ تے باقی جی ماشاءاللہ پچھاڑیاں لگیاں ہوئیاں وا ایمبر نوں، بالکل کھڑی آ سکون نال، پٹھے کھاندی پئی آ۔ حمدان صاحب ماشاءاللہ جاندے پئے آ گاواں لے کے ساڈے۔ حمدان، ایہناں وی اندر کروا دیو یار۔ تے اوہ ماشاءاللہ اپنی جیہڑی ہن گاں اے نا، بالکل ٹھیک آ۔ ہوپ فلی کہ ایہہ آ وی شام تک ماشاءاللہ فٹ ہو جائے گی، سیٹ ہو جائے گی۔ شکر الحمدللہ، کافی زیادہ چیزاں جیہڑیاں صحیح ہو گئیاں۔ کل تاں بہت حالات خراب سی۔ آ گیا، آ گیا۔ مسئلے مسائل بڑے کل بنے ہوئے سی۔ نکی نکی چیز تے وی پتہ لگدا، پتہ نہیں کسے دی نظر لگ گئی آ، لیکن الحمدللہ اج دا دن بہت سوہنا وا۔ سو ہن دوپہر دی آپاں کھا لئیے روٹی۔ کی کہندا سی اوہ؟ کہندا چیچے جی نہیں، ہن لوڑ، بخار ہے نہیں گا ایہنوں۔ اچھا۔ کہندا دہی پیاؤ تے ہو جوگی سیٹ۔ چلو دہی پیاؤنے آں۔ دہی اوداں تے ایہنے پینا نہیں، ایہنوں ایہدے وچ دیو۔ اے چل جا پرے، راکی ادھر۔ چلو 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 چلو۔ پھڑ کے سیمی پت دھیان نال پھڑیں۔ لو جی، ایہہ دہی پایا وا، دہی دے وچ پایا وا، ہیں، ہلدی۔ دہی چ ہلدی پائی آ۔ پیاؤنے پئے آں، اللہ رکھے خیر، سکھ صحیح ہو جائے گی انشاءاللہ۔ زبان نوں پتہ نہیں کی ہویا ایہدی نوں۔ ہو جائے گی صحیح، کوئی رولا نہیں۔ مینوں لگدا ایہدی زبان تے کوئی ہڈی وجی آ، کوئی ہڈی کھان لگیا، گوشت گوشت کھاندے آ۔ نہیں، اوہ گوشت گاشت کھان لگیا۔ اوہ خرگوش نہیں ایہنے کھادا، اودوں دی ڈاؤن۔ اوہ خرگوش کتھے ایہنے کھادا وا؟ خرگوش تاں ایہنے صرف ڈکیا سی، خرگوش ایہنے باہر رکھی رکھیا وا۔ لو جی، جھٹ اسیں ویہلے سی، ہتھ پھیریں، ہتھ پھیریں۔ تے اسیں کہیا چلو اج استاد نہیں آیا تے عادت توں جیہڑی مجبور نہ ہوئیے، آلسی پنا نہ کریے، تینوں کڑیالا دے لئیے۔ تے الحمدللہ کڑیالا جداں استاد نے دتا سی اودن کھڑوتی نوں ایداں، اوداں دتا اج۔ تے شکر آ رب دا، دینا آ گیا ہے۔ کامیاب ہو گئے۔ کامیاب ہو گئے آں۔ کڑیالا بڑا سوہنا طریقے نال اسیں دے لیا ایہنوں اج۔ نہ بنھیا نہ کچھ نہیں، صرف ایہنوں ایہہ پیٹی پائی ہلکی جیہی، مونہہ نوڑ کے تھوڑا جیہا نیڑے کر کے تاکہ اٹھے نہ اُتے تانہہ نوں، تے بس زیادہ بھاویں نہ کر کہ ایہنے دینا وا، پر ٹھیک آ۔ ہاں، ایہہ ادھا کو گھنٹہ اسیں ایہنوں، کیزا ایہنوں بولدے آ وی کیزا کراؤنا، ادھا گھنٹہ کیزا دیواں گے، فیر ایہہ آ وی ذرا فٹ ہو جائے گی۔ لون مونہہ چ مارتا الحمدللہ، آپ ہی سارا کچھ کرن دی کوشش کردے پئے آں پتر۔ بس کم ہی مک گیا ایتھے تے۔ استاد توں کم سکھدے آں ہولی ہولی۔ بس ٹھیک ہے علی، چھوڑ دے بس۔ آہ پیٹی کھول ایہدی ہن، چھوڑ دے ایہنوں بس۔ کوئی رولا نہیں کتے جانا آپاں لے کے ایہنوں۔ بس پیٹی کھول دے۔ بس پت بس، کچھ وی نہیں گل ہے۔ کم تے سارے نبڑ گئے۔ نیڑے رکھ کے جھٹکا نہ دیویں۔ ہاں بس ٹھیک۔ گھوڑی نوں فیل نہیں ہونا چاہیدا وی میرے نال تسیں کچھ کردے پئے آ۔ ایہدے کول کھڑے آں یا نہیں کھڑے۔ ہاں، گھوڑی نوں ایہہ وی نہیں پتہ لگنا ایہہ بندہ کولے کھڑا کہ نہیں۔ اینے طریقے نال کم کرو، چھڈ دے۔ ہاں بس، لے بچے، واہ سوہنیا واہ۔ آ ہن ایتھوں نا اندر وڑنا وی۔ اوہ میں کر دینا، مسئلہ ہی کوئی نہیں۔ بچے سوہنے، شاباش۔ سانوں مسئلہ ہی کوئی نہیں، مسئلہ تاں مسئلے والیاں نوں۔ شاباش بچے۔ اگے ہو۔ بس نہیں بس۔ نہ نہ، چھوڑ دے۔ ایمبر۔ کچھ نہیں کرنا، کچھ نہیں کرنا۔ کہندے منڈے آ گئے نیں۔ کدوں آئے او؟ کدوں آئے او؟ کی کی لے کے آئے او؟ پکوڑے تے جلیبیاں۔ تینوں میں کہ اک سموسے دا وی کہیا سی۔ سموسے لبھے ای نہیں، پورے بولتے کہندے ٹائم لگنا۔ اور پھڑا جلیبیاں میریاں۔ رکھ دے فیر ایتھے، رکھ۔ میں کدھر؟ حامی، آ جا بھجیا۔ ایہنوں کی ہویا؟ حامی بھج گیا پہلاں ای۔ ایہنوں کی ہویا؟ حامی لے کے نکل گیا۔ کیوں؟ تیرا حامی کھاواں جا کے۔ ہن کہ ایتھے بہہ جانا، اپنے نے کھا لینے سی۔ لو جی، آہ پکوڑے لے کے آئے آ منڈے اپنے۔ چٹنی کڈی وڈی ہوئی۔ اوہو، اینی لسی، ایہہ فیر اوہناں نے ایہی بنایا ہوندا، لسی چ پانی پایا ہوندا۔ تے آہ پکوڑے آ جی، گھر دے پکوڑے۔ گھر دے اسیں روزانہ کھا کھا کے نا فیر ذرا عادت پے گئی آ۔ تے اپنی پسند دی شے جیہڑی جلیبی۔ لو جی، آہ جلیبیاں وا، ایمبر اپنی بہت شوق نال کھاندی آ۔ میں تاں ہن ویسے جدوں پل تے جانا نا، اوہ مینوں آواز مار کے کہہ دیندے آ، "لے جا ول،" کہندا، آپدی گھوڑی واسطے۔ اک ول آپاں لایا ہویا وا، ڈیلی جانا وا جدوں پل تے، اوہ ایمبر واسطے دے دیندے آ۔ تے ایہہ ہن آپاں کھا لئیے۔ لو جی، پٹھے پائے آ تے خرگوش اج اپنے باہر آئے آ بڑے دناں بعد۔ تے بڑی گل آ، ایہناں نوں وی ویکھن دا، کی کہندے ہوندے، موقع ملیا آپاں نوں۔ تے واہ جی واہ، پٹھے کھادی جاندے آ۔ تے صائم صاحب، جا کے نا دانا جیہڑا بنایا میں گھوڑی واسطے، چھیتی چھیتی لے کے آؤ، پا دئیے۔ تے تیریاں میں حساب لا لیا چودھری، ایہناں دے تھلے نا فرش لا دے، فرش۔ فرش نہیں۔ ہاں۔ ٹوکریاں بنھ دے آپے وچ۔ ٹوکریاں بنھ دے ایہناں دے مگر، پھوس وچ ڈگدا جاوے، ایہہ ڈگن تھلے نہ ڈگے۔ چنگا، ایہہ پھوس نہیں سونا کردیاں، ہے نا؟ مگر لے کے کھڑوتا رہنا پھوڑا، وی بس ایہہ کدے نا لبھن نہ جان۔ پشو نے لبھنا ای ہوندا یار، ٹھیک آ، اچھا کم کردا ایں، لیکن توں پھاہے لگا رہنا 24 گھنٹے۔ اتوں تیرا اوہو جیہا تیرا ابا، اوہ جیہڑا کہندا، کی کہندا بھلا؟ ایہناں نوں پچھ وی پٹھے کیوں نہیں کھاندیاں؟ اوہ ایہہ نہ کہہ دے، ایہناں نوں پچھ پھوس کاہتوں نہیں کردیاں؟ اوہ کیونکہ اوہنوں مگر نظر چ نہیں آؤندا۔ ہیں وی؟ ہور دا لگدا باندر کسے تھاں دا۔ نظر واقعی توں نہیں آؤن دینا۔ لو جی، دانا وی آ گیا۔ چیمبر نی چیمبر، علی دے کہن آکھوں۔ علی واہوا دن ہو گئے نظر نہیں آیا، پتہ نہیں کدھر گیا ہویا وا۔ فون اوہدے کولے ہے نہیں، کہندے بندہ اوہنوں فون ای کر دیوے۔ تے ہفتے کے بعد ڈھلا ہو جاندا۔ ہفتے کی بعد اوہ ڈھلا ہویا ہوندا وا۔ میں چودھری ٹھیک نہیں آ، ہیں؟ صاف کر کے پائیں، ٹھیک آ؟ چیمبر، اے چیمبر۔ بس بچے، بس، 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 بس۔ دانے تے آنا اے۔ ہاں، میل دی آ دانے دے اتے۔ منٹ مارو۔ ہاں، بس، بس، ویٹ کر لا، ویٹ تھوڑا جیہا۔ ایمبر۔ بس، بس بچے، بس۔ لو جی، کر کے مدھا سارا رلا دے۔ کوئی باہر نہ ڈول دیں۔ بس ٹھیک اے۔ کوئی نہیں، خیر آ، مکس کر دے، کل وی ایداں ای آیا سی۔ چھیتی مکس کر ایہنوں۔ لو جی، دانا وی گیا وا پے۔ ہمدان، ہمدان۔ تے ہن جیہڑا کم ایہہ آ وی ہن پاؤندے آں کبوتراں نوں ذرا دانا باہر کڈھ کے۔ توں ایداں کر نا، کوئی لے کے آ شے، کھول کے کبوتراں نوں دانا پا، باہر کڈھ سارے۔ ہوا لوا دیو ایہناں نوں وی ظالمو، کتے تاڑے تسیں۔ جندا لایا ہویا ایڈا بڑا بوہے دے اگلے پاسے، ایہناں نے کھڈا بنایا تے جندا ایڈا لایا ایہنوں۔ جی اک تاں آہ سانوں لے گیا، ایہہ نہیں لبھن نوں ہٹدا، ویکھیں۔ سویرے لیاؤنا وا ایہدا پٹا تے سنگلی۔ ایہنوں سویرے پٹا تے سنگلی لیا کے بنھو، تاں ایہہ جیہڑا آوارہ گردیاں تے ہویا نا قائم، ویکھیں، ایہہ دیکھ، پٹھے کم تے لبڑیا پھردا، ویکھ توں عادت دی۔ راکی، او راکی، چل، پرے جا اپنے پتر۔ تسیں ایہدا جندا کاہتوں لاؤندے؟ پہلے تے ایہہ دسو مینوں۔ یار، کبوتر اک تے ہیگے کاں، بچے مار دیندے بوہا کھول کے۔ ہاں۔ کھل جاندا۔ آپے کھول لیندے۔ آہ ایداں نا ڈھلا جیہا۔ ہاں۔ ایں ہو جاندا۔ اچھا۔ اوہ بچے مار دیندے۔ اک تے ہیگے سو وی چکن والے بہت۔ چکن والا کیہڑا ایتھے؟ بڑی عوام، تن کبوتر اکٹھے چکے آ، چنگے چنگے۔ کتھوں؟ وچوں کڈھ لیا؟ ہاں، اوہ توں بعد لایا۔ اللہ۔ ہور؟ اوہ توں تاں نہیں ویچدا کدے کڈھ کڈھ کے؟ نہیں۔ تیرا اعتبار نہیں۔ تیرا مینوں اعتبار نہیں، مینوں تیرے تے شک آ۔ دو وے میں ویچے، اک چک لیا کوئی۔ دانتی آ توں پورا۔ کڈھو باہر ایہنوں ماڑا جیہا۔ لو جی، آہ بچہ جی اک چیں چیں کردا ہالے تے۔ بڑا سوہنا، پیراں دے وال وی دیسی دا، پیراں دے وال۔ ایہہ کیہڑے وی مکس کراس ہو گیا وا؟ ہاں؟ نہیں، نہیں، ایہہ چنگی نسل نکل آندی ہوندی کتے کتے۔ کداں؟ وال آ جاندے پیراں تے، دیسی موجا بن جاندا۔ اڈدا بہت ہوندا وا۔ اچھا۔ پیراں دے وال وال ای ہوندے۔ ایہہ نہیں مینوں ہن پتا۔ مینوں کبوتراں دا نا بہتا پتا نہیں ہیگا، ہیں اورے۔ چھڈ نا، نہیں وی باہروں اسیں لبھدے پھریے۔ نہیں، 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 نہیں۔ ایہہ منہ کرایا دا ایہنوں۔ اکھاں کیہڑیاں ایہدیاں؟ کھٹیاں؟ اکھاں ایہہ نکیاں جیہا ہیگا۔ کھٹیاں۔ ہجے نہیں پوریاں۔ ساریاں دا دھون موڑی جاندا، بھاویں توڑ لوے۔ بس ٹھیک اے۔ تے دو ہیگے آ، ہاں۔ کنے، کیہڑے جوڑے نے کڈھے ایہہ؟ ایہہ آ بھرا، ایہہ بہت بچے کڈھدے، ایہناں نے اگے بہت کڈھے۔ سب توں پہلے ایہہ۔ ایہناں دے اگے بہت وڈے ہوئے آ۔ آہ چیک کر، آہ کبوتر ودھیا دوویں۔ علی نے منگیا وا۔ کیہڑے؟ کہندا بائی اڈاؤنا میں۔ کیہڑا؟ ہاں۔ ایہہ اڈنا باجی؟ میں کہیا بس کر پراں۔ نہیں، ایہنوں بدام بدوم کھوائی جان تے اڈ ای سکدا، ایہنوں کی اے؟ راجی آ۔ سراجی نئیں گا۔ ہاں۔ دیسی آ۔ صحیح آ، مطلب اڈن والا۔ اگے وی ایہناں دا بچہ تینوں کھاواں پرانا۔ ہاں۔ رنگ وی سراجی رنگ۔ پرانا ایہناں دا، ایہناں دا وڈا بھرا ہیگا، کڈا وڈا وے بنیا۔ ایہنوں یار رنگ کیہنے لایا چولاں والا، مینوں ایہہ دسو پہلے۔ حامی نے۔ حامی، لے پر جوڑ کے، اڈ نئیں ہویا اوہدے کول۔ ہیں اوئے؟ میں کتھوں لایا؟ توں وی نال ای سی۔ توں اودوں نئیں سی کیہا لائیے؟ توں کیہا سی لائیے تے میں کڈھ لیا فیر۔ بہت اچھے۔ پر جوڑ تے، تے مڑ کے اڈ نئیں ہویا۔ تے مڑ کے اڈ نئیں ہویا، بہت اڈدا لگدا۔ ہاں، بہت اڈدا، اڈدا ہائی۔ وکھا تے دے، اندر ای اڈی جاندا، بہت اڈدا۔ ہیں بئی۔ سپیڈ بہت ہے۔ سپیڈ بہت، ایتھلیٹ اے نا ایہہ۔ تیز طرار آ ایہہ پورا۔ دکھا ایہنوں کھول کے۔ صحیح آ۔ پورے سی ایتھوں تیکر آ، نویں آ گئے تے پرانے پٹے۔ ایہہ بچہ سوہنا۔ بچہ نئیں گا۔ بچہ نئیں، ہن تے وڈا ہو گیا، جوان سوہنا ہن، ٹھیک اے۔ باہر آیا بہت، جنوں تینوں گال بڑی پینی کپڑیاں توں۔ اک آہ نکا جیہا چٹا۔ یار ودھیا، بلہارے بچہ اے، ایہنوں سمجھ نئیں آؤنی مینوں وی۔ سوہنا، سمجھ کی ایہنوں توں تھوڑی۔ نئیں، مینوں نئیں۔ میتھ کراؤنی توں؟ میتھ نئیں، مینوں سمجھ نئیں آؤنی۔ ایہنوں میتھ کراؤنی اے۔ پر بس ٹھیک اے، ایہہ ودھیا۔ ایہہ ہتھ تے لا لیا پائی دا۔ لا لو، یقین من بڑا لیول ای۔ اوہ ویڈیو ویکھی اک، اوہدے وچ نا گھوڑی دے اُتے بندہ ہوندا تے موڈھے تے کبوتر آن آن بہندا ہوندا، اوہدا ای ہوندا اوہ۔ قسمیں۔ دل نہ میرا کرا۔ یقین من ایہنوں لا ہتھ تے ویکھدے آں۔ ایڈا نئیں لگنا۔ ہاں۔ ایڈا گھٹ لگدا وا جیہڑا۔ ہاں۔ اسیں اوہ دو بچے پالے سیگے۔ ہاں۔ اوہ اک آہ وے، آہ وے۔ ایہہ ہن پھڑیا نئیں جاندا۔ اسیں نا ایہدا ماں پیو جدوں دانے دار پئی سی، ہاں، ہاں۔ تے مر گیا سیگا۔ ہاں، ایہہ اوہی آ۔ آہ ویکھ لے کڈا ہو گیا سی، میں ہتھ نال پالیا۔ علی والا مر گیا، میرے والا زندہ رہ گیا۔ اچھا، واہ، ماشاءاللہ۔ آہ سوہنا۔ ہتھ جے نئیں ہوندا، پھڑے نئیں، اوس توں بعد آہ ویکھ لے ہن کیویں سپیڈ پڑدا۔ ہاں، نئیں، صحیح اے ایہہ۔ ایہہ لا لو ہتھ تے اک جنا۔ ایہہ نئیں لگنا۔ کوئی تاں لا لو۔ کوئی آہ وے آنڈے لتھے پئے، لاواں گے۔ چلو ڈن آ۔ آنڈے لا لا ہتھ تے، کڈھ، اک آہ رکھیں فیر ہتھ تے۔ آنڈے دے ہتھ تے بچہ نکلو تے ہتھ لگ جوگا۔ لو جی، اسیں لگے ہاں دھکا لاؤن ایہنوں۔ ایہناں نے ہن کہنا وی بیٹری پوا لو ساریاں نے، ہیں؟ ہیں؟ سدھا رکھ، سدھا، سدھا، سدھا۔ سدھا، سدھا، سدھا۔ چل، چل، چل۔ لو جی، ٹریکٹر باہر کڈھ لیا وا۔ تے ہن ریڑھا پا کے تے چشتی نے لیاؤنے آ پٹھے۔ جدن دا دھوایا صاف آ، جدن دا دھوایا صاف آ۔ پھڑ ایہدے کول، پھڑ ٹریکٹر۔ چل کر سدھا، جان نکلدی سارے ٹبر دی، چل۔ ریڑھا سدھا کر۔ بریک، بریک، او بریک۔ کچھ نئیں ہوندا۔ ایہدیاں بریکاں وی نئیں ہیگیاں۔ دس دے ساریاں نوں، تیرا کچھ وی نئیں ہیگا۔ یار کر دے یار، ایہدی بیٹری رکھا لیں گے۔ آ جا چودھری صاحب، تسیں بہہ جاؤ۔ میں پچھے بہہ واں۔ ہائے، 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 ہائے۔ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ او فری دی روٹی کھا کے آیا اے۔ کتھوں؟ مفتی دی روٹی، اج لنگر ٹکر پی رہیا۔ تائیں ایداں آکڑ کے ٹردا۔ چاڑھ دے علی، چاڑھ دے۔ اج تے ٹریکٹر نئیں چڑھنا۔ اج تے ٹریکٹر نئیں چڑھنا۔ ہاں۔ فری دی روٹی کھا کے آیا۔ میں کھا گیا ویاہ دی روٹی، فری دی روٹی نئیں۔ لنگر، فری دا لنگر ای ہوندا اے۔ نال توں کیہڑا نیوندا پاؤندا؟ نیوندا وی پایا وا۔ اس ہتھ نال ای۔ 2000 روپیہ۔ ہیں؟ فری چ لگ گیا۔ کل فیر ویاہ۔ روٹی تے نہ، پرسوں فیر ویاہ۔ روٹی تے نئیں آندی کھایا ہن۔ ویاہ، ویاہ۔ اگے اک لت وچار تھلے نہ آ جاوے۔ او پراں وے۔ پٹھے پاسے لے، ایہدی ہوں آئی لگدی۔ سن لو گل۔ جے میں تیرا ٹریکٹر دیاں چک کے کسان توں فیر۔ میں پہلاں تینوں، اک منٹ، پہلے تینوں اک ویڈیو وکھاؤنی آ۔ اوہنے ایداں چکیا ٹریکٹر ایتھوں، اوہدیاں لتاں پرلے پاسے ہو گئیاں وچوں۔ اوہدیاں ہو گئیاں ہون گیاں، آپاں اودھر لے جانیاں لتاں، آپاں لتاں ایدھر رکھنیاں بھاؤ۔ سوری، گل ایہہ آ۔ تے آ گیا نا۔ توں ایتھوں پھڑ کے چکنا۔ او نئیں پا لے۔ ایتھوں چک نئیں۔ ایڈی بھلائی نئیں کھادی۔ ایہنے بھائی نال کھادی آ بگانی روٹی۔ تے اج ایہنے ایداں دیاں گلاں کرنیاں، میں ایہہ کر دوں، میں آہ نہ کر کے ویکھاں، میں آہ نہ زور لاواں۔ جدن گھروں ادھی لبھی ہووے، اودن بولدا ای۔ تریک آ اغوا۔ میں جدن وی کھا کے آواں روٹی، آسے پاسے نوں ویاہ۔ اوس توں بعد ایہنوں ویاہ دے سد دیو۔ تے توں مینوں دس وی اودن آپاں کدی ماڑا کم کیتا ای؟ نئیں نئیں، اودن رات نوں پہلوں ماڑا کرے ہوندا۔ اودن گیم وی ایسی کردا اے تے شمیشاں مار مار کے دسدا۔ کٹا کھادا۔ اج میں بگانی روٹی کھادی آ، تہانوں پتا نئیں گا، میں گھروں نئیں کھادی۔ ٹھیک اے نا؟ گھروں لبھدی نئیں وچارے نوں۔ گھروں کھائی دی نئیں، گھروں کون کھاندا، گھروں کھائی دی۔ سیان کہندا جدن میں ادھی کھادی ہوندی، اودن نئیں بولدا۔ ہاں۔ تے باقی لو جی، سمان صاحب آ گئے، بڑے بندے مس کردے سی، سمان کتھے، ولاگ چ نئیں آ رہیا بھائی۔ سر حاضر تہاڈے نال۔ ایہہ بس دو چار مصروفیات سی، اوہدی وجہ توں میں آ نئیں سکیا۔ ایہہ ریلیٹو دے وچ ویاہ، رشتے دار۔ پہلاں پکی تے بہہ کے نئیں ہوندا اکٹھا کیتا، ہن ایہنے ویاہ تے کیہا۔ کہندا ایدھر ریلیٹو دے وچ ویاہ سی، اک دو کم سی ریلیٹو دے وچ۔ یار اوہ ٹھیک آ، آہ سمانا، سر چوں کی جوواں پئیاں وا؟ مچھر یار، ایدھر تاں بہت پیندے آ۔ اوہ کنکاں پک گئیاں وا، موسم اصل چ ہن ایداں دا آ گیا نا۔ ہاں۔ تے تاں کر کے مچھر ایہہ اوہ فیر، you know what. ہاں۔ آ بس دو دن مکھیاں بیجیاں۔ یار اج اینی گرمی، یقین من یار، کہ ہن ایہناں نے کوئی مدتاں بعد کاٹن دا سوٹ پایا چٹا۔ اچھا۔ بڑی دیر بعد، میں نئیں پاؤندا۔ تے بس یار کہن صرف 2 منٹ ای پایا۔ کیوں؟ فیر اس توں بعد اپنا حوصلہ جواب دے گیا۔ کاٹن نئیں پیندی۔ گرمی بہت، میں باہر نکلیا، یقین من، اے پسینہ۔ اصل دے وچ نا ایہہ لگژری لائف جیوندا وا تے اے سی وغیرہ لگا ہوندا ماشاءاللہ، اوہ وی 16 تے چلا کے۔ ایداں دا کوئی چکر اوہ وی 16 تے مجھ دے نال۔ ایداں دا کوئی چکر نئیں، سارے جھوٹ ماری جاندا، آپاں جیویں جٹاں دے نہر چ نہاوندا۔ فیر ایہنوں آہ کاہدا رولا؟ اوہ نئیں، اوہ میری اوہ لبھا کدی نئیں کاٹن دا، لبھا کدی نئیں۔ سدھی صاف گل آ، سارے مینوں کہندے توں بڑا پا دے بن ٹھن کے ایہہ اوہ۔ آہ شرٹ آ، رات نوں ایہہ پائی سی، آہ تھلے شلوار آ، اتے شرٹ آ۔ کیوں؟ والی بال کھیڈی تاں شلوار تھلے پا کے تے اتے شرٹ۔ ہاں، اوداں ای آن کے سوائی دا۔ اوداں آ کے سوائی دا۔ سارا دن لنگھ جاندا، جے کتے جانا نہ پوے تے اوہ شرٹ اوداں ای پئی رہندی آ۔ یقین من، میں ایداں ای کردا۔ ایداں ای ہوندا۔ میں آپ ایداں کردا۔ کیونکہ رف کپڑے ہوندے آ، گھر چ کجھ کرنا نئیں ہوندا، سویرے گھوڑی گھاڑی بھجا بھجو کے سکون آؤندا۔ نبیڑ کے ایداں تُرے پھردا۔ میں تاں ہاں، شلوار جیب ہے نئیں۔ اسیں تے آپ پاؤنے آں، سمانے نوں پیسے لبھدے، اوہدی لے گل۔ سوٹ لاہ کے بھائی واشنگ دا اپنا پایا اوہ۔ اوہ سب توں بیسٹ۔ اوہ میں اوہ تے سوہنا لگن لگ پیا میں۔ آہ لے، آپدی آپے تعریف۔ اوہ خط کڈھایا، 100 روپیہ لایا اے، کمال والی گل اے یار۔ جدن ایہدے پیسے لگے نا، اوہ سارے جہان دس دیندا میرے لگ گیا اج۔ ہر بندے نوں پتا ہوندا پورے ڈیرے نوں، ساڈے نا ڈیرے پورے دے 350 ووٹ آ۔ ہاں۔ تے کلے کلے وڈے جی نوں پتا ہوندا تے وچ نیانے سمیت کر لو، 250 نیانا کر لو۔ زیادہ ای نئیں۔ 400-500 بندے نوں پتا ہوندا وی سمانے دا 100 روپیہ لگا۔ خط کڈھایا، چمک رہیا نا۔ سمانا راہ ہر بندے نوں دسدا ہوندا۔ اوہ نئیں نئیں، کہندا فلانا، فلانا کدوں، اوہ کدوں نئیں، کدوں نئیں، آہ پنڈوں آیا خط کرا کے 100 دا، بڑے مہنگے ہو گئے آ۔ دسنا پینا، ہن نئیں جانا، ہن نئیں جانا۔ مینوں کہندا بھا جی اوہ تہاڈا اوہ کر دئیے آپاں فیس فل۔ میں کہیا آپاں ویاہ تے اکٹھا ای کراؤنا، اونی دیر آپاں ایہنوں سانبھ کے رکھنا آرام نال۔ کہندا پچھے 100 دا خط کر دے، اوہ ماڑا ای کریم آ کے 500 لے لینا۔ ماڑے بندے آ یار، زمیندار آدمی آ۔ چلو زمیندار دی سن لو، آہ فون مینوں پھڑا دے ماڑا جیہا۔ لو جی، زمیندار دی سن لو، ہمدان دا ابا زمیندار آ، عین مونہہ کر یار۔ یار۔ زمیندار دی گل نئیں ہون ڈئی۔ وڈے زمیندار۔ جدوں ایہنوں ویکھدا، قسم اے، آہ مینوں اوہی گل یاد آ جاندی آ۔ ہیں؟ نئیں یار، گل سن لے میری۔ ہاں۔ ہمدان دا ابا ہیگا وا زمیندار، تینوں وی پتا اس گل دا۔ تحصیلدار آ۔ او یار، گل تاں سن لا، اوہدا ای پانی لگ رہیا۔ اچھا، اچھا۔ اوہنے سویر دا ایہنوں ٹکن نئیں دتا نیانے نوں۔ دو گاواں اوہدے کولے۔ پانی لبھ گیا وادھو۔ ہاں۔ ہے چاچا ای آ، مینوں ایہہ ڈر وی اوہنے کھالے روڑھے آ۔ پانی دے مگر ای آ سویر دا۔ اوئے۔ بوندل جانا۔ او نئیں، بوندلیا پھردا۔ اوہ بوندلدا نئیں، اوہ سانوں بوندلا دیندا اے۔ ہن اوہنے ہمدان نوں سویر دا نال لیا وا۔ لگا پانی؟ اک منٹ، آ جا۔ نہ ایہنے کجھ کرنا، نہ اوہنے کجھ کرنا۔ نئیں نئیں، ایہہ کردا، بہت کردا۔ ہاں وی چودھری پانی لگدا، اوہنے تیرا سر کھا جانا۔ ویکھیں ہن میں دس، اک واری کڑیا۔ چل۔ ہاں، چودھری پانی لگی جاندا، کی بنیا کتھوں، ویکھیں فیر۔ ٹھیک اے؟ میں کہنا یار، پانی دکھ میری پیلی سکدی پئی، مینوں تاں لوا گھنٹہ کی۔ نئیں نئیں، اوہ نئیں نئیں، پر ٹائم نئیں ہیگا۔ تار چ وی۔ چل، چل۔ ہاں، جادیا۔ دیکھیا نا، میرا لک دکھدا۔ توں لاؤن ڈیا، کیہدے لگدا؟ پانی میں لاؤنا کول لا لیا۔ کتھوں؟ ہاں۔ پانی مکنا 9 وجے۔ تے ہن لوا دے مینوں ویہلا تاں۔ بندے نے مکی وڈھا دے۔ مکی کیہڑی وڈھا دا؟ مکی تیری تے اوہ نکی نکی اوہ وڈھا دی، وڈھ لینے مال نوں پا دینے۔ تسیں پانی لا لو۔ ہیں؟ تسیں پانی لا لو، ساڈی مکی وڈھا دیو۔ کہندا مکی وڈھا کے فارغ کر دیو، تھاں ویہلا کر دیو تے تسیں پانی ساڈا لا لو۔ 1 کلہ مکی دا وا، 5 گھنٹے پانی لئی پھردا۔ اوتھوں دو گاواں اینوں گھل دے۔ ہاں۔ مکی وڈھ کے توں لے جا تے پانی وی لا لا۔ لے۔ 3000 دا پانی آ، دو گاواں گھل دے۔ مکی نئیں بھائی وڈھ کے جانی۔ 150 من مکی پیسے وڈھ کے۔ یار، آہ منڈا ساڈا جھٹ ویہلا کر دیا کر، کیوں چودھری اوہدی جان کھاندا رہنا؟ دو توں گاواں چونیاں ہوندیاں، ٹھیک آ۔ دو گاواں ایہہ نی گیاں۔ ہاں۔ آ چون ڈیا پچھے تیرے پیو دی کال آ گئی آ۔ ہاں۔ تے ساڈی وی چوا دے اک۔ او توں کیہڑی چونی ساڈی؟ میں نہیں چونی ہن۔ ایہدا پتا کی حال آ؟ ایہدے ڈگے اک دم 10 روپے۔ ہاں۔ ایتھے آیا ایہہ، ایہدے گل پئی جاوے، کرنسی ڈگی، اپنی رقم ڈگی آ۔ اوہ تھلے آیا نا۔ پراں کڈھی جاوے گالاں۔ میں کہیا کی ہویا؟ میں کہندا اوہ سپرے ڈبی کڈھن لگا، وچوں 10 روپے ڈگے۔ میں کہیا بڑی تیری بوندل گیا۔ ہاں، جواک نوں بہن نہیں دینا دا مقصد ایہہ ہوندا۔ ایہہ ہوندا واقعی، یقین من، نیانے نوں بہن نہیں دیندا۔ ہیں؟ موجے کو، موجے کو گول نہیں کرنا۔ میں موجے کو گول نہیں کرنا تے ایداں توں ختم ہی کر لینا۔ ہاں ہاں، ایہہ کہندا موجے کو گول نہیں کرنا۔ موجا گول نہیں ہویا بھائی اگلا، ایہہ تینوں لگدا۔ پچھے وی دھیان نال، تھولا نہ سٹ دئیں بھائی۔ کوٹھے نویں دے نال مینوں کدے اڈا نہ پاؤنا پے جاوے۔ ایہناں دے سکھاں کدے پاؤنے نیں، اوویں ایہدا دل نہیں کردا پیسے لاؤن نوں۔ لے لے مار دے۔ او یار۔ منا ایدھر ہویا۔ Come back, come back, come back. لگدی، ایدھر ہویا، تیری گھٹی لگدی۔ اللہ معاف کرے، بے غیرت۔ Come back. Trolley تھلے وڑدا جاندا۔ کم بیک، کم بیک۔ اوئے دھیان نال، ایہدی نہ مننی، ایہہ ڈھوانا چاہندا۔ لا دے یار، کدر نے تسیں پٹھے آ۔ کیہڑا لایا؟ ہیں؟ جیہڑا آپاں لے، اک تھبی پٹھیاں لیا کے پا دیندا۔ چک دے، میں گھما کے ریڑھا پورا لا کے آہ چک دتا اگوں۔ ایہہ افتخار ٹھاکر بندے آئی۔ آہ چیک کر، آہ رگ لا تا ای۔ تھوڑا مار، تھوڑا مار، تھلے پٹھے ڈگی جاندے آ۔ اوہ سن لا۔ ہاں۔ میرا بیجیا دھنیا سبز۔ چودھری دا بیجیا دھنیا، ایہہ ساریاں نوں پتا چودھری دا دھنیا بیجیا۔ کل چودھری نے دھنیا دتا بڑا زیادہ گھر والیاں نوں، اینا کی۔ توں ہی لے کے آیا سی نا؟ ہور دندے نہیں سی، میں اک اتے پیر دے کے ایہنے اک اتے پیر دے کے جان کے پٹ لیاندا، گھٹ سیگا۔ صحیح آ۔ کہندا ابو بیجیا گیا، ہن کی کرنا آپاں؟ میں تہانوں دساں، ایہہ تاریخ گواہ وا۔ ایہہ اوہ زمیندار نیں جیہڑا وی شروع کیتا نا، ہاں، اوہ ڈبیا ہی آ۔ ہاں، اوہدا سر ہی لیا اس پیو دے پت نے۔ ایسا آدمی آ، دھنیا بیج لیا۔ ہاں۔ آہ ولاگ بندا پیا، ایہہ گل یاد رکھے، بھاویں ایہہ کڈھ لیا جے، دھنیا مہنگا ہو جائے یار، کتے دسیں مینوں۔ اللہ دی قسم اے۔ دھنیا چودھری کنے نوں وکنا اس واری؟ 2500 نوں من آ۔ ہیں؟ 2500 نوں من آ۔ 2500 من آ۔ جدوں دا چودھری نے دھنیا بیج لیا نا، ڈیلی ریٹ پچھدا وی کنے نوں اج۔ تے جدن توں وڈھنا اے نا چودھری، اودن رڑی۔ ہمدان دا دینا ایہنے 700 روپیہ، ایہدے ابے نے 700 روپیہ دینا چودھری تیرے دا منڈے دا۔ تے ہمدان گل سن، ارے آ۔ کنے، او بس بس، او بس بس۔ کنے وڈھنا دھنیا؟ 15 کلو۔ ہیں؟ 15 کلو۔ 15 کلو وڈھنا وا؟ ہور۔ وڈھ کے ویچ دینا۔ 15 کلو وڈھ کے کنا ویچ؟ 15 کلو کنے؟ کہندا چاچو، کہندا ایہنوں، کہندا توں ایداں کریں، 15 کلو وڈھ لیا، توں جا کے سودھی کول بہہ جائیں اوتھے۔ ایہدا مقصد میں تینوں دسیا نا، ایہنے 700 وی نہیں دینا، کلے دا دھنیا وی جواک کولوں وڈھا لینا، اوہ تے دھڑی نال لوا کے وچاؤنا ایہنے۔ ایہہ مینوں ایہہ لگدا۔ ہاں۔ اوہ کیہڑی لیبر چودھری، تیرا دھنیا؟ ایہنے دھنیا جنے تے پیسے لگ ایہدی لیبر کی ہونی؟ ایہدی لیبر صرف اک جٹو ہونا۔ ہاں، کیوں جٹو؟ لیبر ہونی ایہنے وچ، او لا لا لا، او وڈھ لیا، چک دیو، ویچ دیو۔ آہی کم آ، بولی جانا۔ تے علاقے ساریاں نوں ساڈا پتا ہونا چودھری دا وی دھنیا ہی وڈھیا جاندا پیا۔ ابا آہ گل، 100 کام آ، اک آری۔ ایہہ ساری عمر آری بنیا رہیا، کام آ سارا جہان ہی آ۔ اور واحد آری بندہ، ایہنے بنائی کوئی شے نہیں، عیاشی کر رہیا۔ ہن کہندا میں منڈا بناؤنا، لے۔ اوہدا کی بناؤنا؟ ویکھ نا، آہ ڈولے وہا دے پیو۔ آہ ددھ جیہڑا چونا، اوہ توں دوجی نوں پا دینا۔ او بوہا کھول دے پتے۔ میں ایداں ہی لا کرنا چار آنیاں۔ جیہڑا تسیں چوندے او پٹھیاں نوں پا دیندے۔ پٹھیاں نوں پا دینے آ آٹے۔ اوہدیاں بانہواں۔ ہاں ہاں، فصل دا نقصان نہیں ہون دینا، چھیتی چک لا۔ اچھا، اوہ وی تیرا ہی واک ہویا کر کے مشہوری چ پا دینا ماڑے موٹے۔ ہاں۔ ہاں۔ بس ویکھیا؟ لے، ایسے گلوں میں تہاڈے ڈیرے نہیں آؤندا۔ اج تے ساڈیاں وی چونیاں۔ اوہنے تینوں آؤندے نوں اوتھے نہیں سی کہہ دتا۔ کم آ۔ آ ویکھی۔ میرے ولوں لت تیری بھاویں ٹٹی کیوں نہیں گئی۔ ایتھے پھٹی ڈاہ لا، کرسی ڈاہ لا، منجا ڈاہ لا۔ اوہ آپدیاں۔ چک لے اپنے۔ پھڑی ایہنوں۔ اوئے یار، آہ چنگا تسیں دوواں کم پھڑیا۔ آ ایدھر لیا۔ ایہدے بڑھے نے ایہنوں کہہ دتا وی آہ ویہڑی نوں پٹھے پُٹھے پانے، جدوں بھورا واہوا ہو گئی نا، جدوں سون لگی، ہاں۔ میں تینوں اودوں پیسے دینے۔ ایسے لالچ چ ایہنوں ورتی جاندا۔ ساڈے چک چک پائی جاندا۔ ہاں، ایہناں دے تہاڈے چک چک پائی جاندا، دیکھ لا۔ ایہناں تے لبھنی کوئی شے نہیں ایہنوں۔ آ ویکھی ہن ایتھے میں ہن ہور لے کے آئے گا۔ آ پا، پا پت پا۔ خرگوش ویکھو اوتھے، اج باہر نکلے سی بڑے دناں بعد۔ تیرے والا مر گیا جیہڑا توں لے کے آیا سی۔ اوہ باہر رہ گیا بھج بھج۔ آ بس۔ بھکھی ساڈی۔ اوہ یا بولی آ۔ تے بار بار ٹپ رہی آ۔ وچھی؟ باہر آ رہی آ اوہ۔ آہ چٹی وچھی جیہڑی آ۔ اوہ ٹپ ٹپ کے آواز باہر آؤندی آ اج۔ تے اوہنوں مگر چل جایا کرو۔ ہاں، بس رجھا اوہنوں لے۔ ہمدان، میرا پت توں گھرے نہیں اج جانا، ٹھیک آ؟ اوہدے کولے کھڑوتا رہنا، اوہنوں کہہ کہہ کے کھواؤنا اج توں۔ آہ روٹی باہر لے آ ایہدی۔ جے ہو سکدا توں ایہدی رب تیرا رام پچھے وی وچھی نے پٹھے کاہتوں نہیں کھادے۔ لو جی، چوائی لا تی، عالی نے وی پٹھے آ کے سٹ تے آ تے عثمانہ وی کھڑا وا تے چاچو کہندا وی مینوں کہہ رہیا وی اک دھار کڈھ دے تے اوہ تھلے بالٹی دا ہلا۔ اسیں کہیا یار اسیں نا وی ایتھے ولاگ بناؤندے پئے سی۔ کہندا اوہ بڑا ولاگ بننا، تہانوں نہیں پتا، جگ چ کہندا چوائی ہونی آ۔ ہاں، بالٹی کول ہونی آ، ویو وی بڑا ٹائٹ ہونا۔ وی بندہ پچھے ماما وی سارے جہان نوں کہانیاں پاؤنیاں وی سانوں تاں سوری، سانوں وی نال ای ہے وی۔ پانی موڑنا، سدھا کہہ دے یار میں پانی موڑنا وا تے آ اک دھار چو دے۔ توں سانوں کہانی پائی جانا، کہندا بڑا ویو آؤنا، تسیں جگ پھڑ کے جدوں بہنا نا، بڑی ویڈیو بننی آ۔ میں کہیا واہ واہ۔ توں نا ویکھ مینوں منائی جاندا، ایہنوں پتا ای۔ فیر میں من جانا ہن۔ چل چویا فیر۔ چونی نہیں اج ایہدی میں گاں، جو مرضی ہو جائے۔ اچھا۔ اج مینہ آیا، ہنیری آئے، بھاویں فقیر آئے، کوئی کہندا مینہ آیا، ہنیرا آیا، فقیر فیر آیا۔ ہاں۔ اوہ حساب، اج مینہ آوے بھاویں ہنیرا آوے، سامان تیرے نیڑ نہ آوے۔ تے باقی لو جی، گل ایہہ آ کہ شام ہو گئی آ ہن، میری طور گھم گیا ہن۔ تے شام ہو گئی آ، اللہ رکھے خیر سکھ، ملدے آں صبح نویں ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا، شغل میلہ ہن واہوا لگ گیا۔ اصل چ ویو واقعی سوہنا وا اوہ، جیہڑا تینوں کہندا چودھری، اوہ ویو بہتا ٹائٹ ہونا وا جگ پھڑ کے۔ میں تینوں دسیا نا وی بھاویں مینہ آئے، ہنیرا آئے، سامان نیڑ نہ آئے۔ باقی جی ملدے آں ہن صبح نویں ولاگ دے وچ۔ صبح اپنا سوار وی انشاءاللہ آ جانا وا تے اوہنے فیر ٹریننگ دینی جیہڑی، اوہ وی تہاڈے نال سانجھی کراں گے۔ ٹریننگ دیوے یا نہ دیوے، سویرے ڈیرے والا گھوڑی اتے بہوگا بس۔ اللہ حافظ فیر، آہی آخری ولاگ آ اپنا۔ لو جی، ملدے آں صبح نویں ولاگ چ۔ اگر تینوں ہو گیا تے میں تے سیم مگروں کیری نوں رکھاں گے، تہانوں دکھاندے رہواں گے تے قبر تے لجاندے رہواں گے۔ ایہہ کم نہیں بند ہوتا ہن نہیں۔ یا اللہ، اللہ لکھ لعنت ای تیرے بوٹ اتے۔ سٹ سُٹ لگ آ جے، بوٹ دا بوڑ آ۔ لو جی گائز، اوہ سٹ لاؤندی۔ اجازتاں لے لا۔ اوہ تاں سر چ ماردی آ۔ اجازتاں لے لا۔ لو you جی تہانوں ساریاں نوں بہت سارا تے بس جیوندے وسدے رہو تے ساڈے نال جڑے رہو۔ بالکل۔ تے سانوں سپورٹ کردے پوری پوری رہ کے۔ تے ملدے آں صبح نویں ولاگ چ۔ ڈیرے والے نوں تسیں ماڑا جیہا سمجھاؤ وی ایہہ تھوڑی جیہی ہدایت دیو، مچھر مُچھر پیندے، بندہ ڈیرے باہر کنگھا ای رکھ لوے۔ صاف ای کر۔ Okay guys, bye bye.